اے ویلنٹائن ڈے او عورت نار یہ سب کچھ بے حیائی نہیں تے ہور کی ہے یہ بے حیائی نہیں یہ ساڈا کلچر تے نہیں یہ ساڈی تہذیب تے نہیں یہ ساڈا تمدن تے نہیں اقبال نے فرمایا سی وضع میں تم ہو نصارہ تو تمدن میں حنود تم وہ مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود ایک عورت دی وجہ تو 4 مرد دوزخ سے چلے جانے ایک عورت دی وجہ تو کیوں انہیں پوچھا کیوں نہیں کہ تو بے پردہ دوپٹے تو بغیر بازار کیوں جا رہی تیرے چہرے تے نقاب کیوں نہیں تو برقع پہن کے کیوں نہیں جا رہی یہ تھے LCD لگوا کے دے دیو کیبل لگوا کے دے دیو نال تھوڑی سختی بھی کرو گھران چ پردے دا اہتمام کرو عورت انہوں پتا ہوئے کہ میرے مرد نے منو اس حالت چویخ لیا تے میری خیر نہیں ہوئے گی اپنے گھر جب پردے دا اہتمام کرو میرے نبی نے ارشاد فرمایا لا ایمان لمن لا غیرت لہو فرمایا ہوتا کوئی ایمان نہیں جدے چ غیرت نہیں کوئی ایمان نہیں ہوتا جدہ غیرت دا پردہ اتار دے بھی فرمایا ہوتا کوئی ایمان نہیں لا ایمان لمن لا غیرت لہو اودا کوئی ایمان نہیں جدے وچ غیرت نہیں غیرت مند مرد بنو کریم علیہ السلام دے دور مبارک دے اندر جدو مدینہ طیبہ چ عورتاں شام نو رفع حاجت واسطے مدینہ تو باہر جاندیاں سن تو عورتاں دی 2 قسماں ہوندیاں سن ایک باندیاں اور ایک آزاد عورتاں یعنی نوکرانیاں اور نال آزاد عورتاں نے بھی جانا مگر ساریاں عورتاں دے چکے ادو پردے دا حکم نہیں سی اے ہاتھ دیاں کلائیاں اور چہرے بے پردہ ہوندے سن بعض قسم دے نوجوان آوارہ قسم دے نوجوانہ انہاں عورتاں دا پیچھا کرنا انہاں نے جڑیاں باندیاں سن انہاں نو غلط حرکت کرنی چھیڑ دینا بعد کے جدو پریا بیٹھنی عزیز لوگ بیٹھنے حیادار لوگ بیٹھنے تھے انہاں نو نوجوانہ نو پوچھنا کہ تو سائنہ عورتاں نو کیوں چھیڑیا انہاں کہنا کہ اسی تے سمجھے غلام عورتاں نے حالانکہ آزاد عورت یا غلام ہوئے عزت ایک جیسی ہے مگر انہوں نے کہنا کہ اسی تے انہاں نو بادیاں سمجھ کے چھیڑیا سانوں نے اسی پتا کہ اے عزت دار گھرانے دیاں عورتاں نے کیونکہ پرواہ کوئی نہیں نشانی کوئی نہیں اللہ نے ارشاد فرمایا کہ انہاں دا اے بھی علامہ اتار دیو فرمایا کل للمؤمنین فرمایا جڑیاں ایمان والیاں عورتاں نے نا کلی ازواجی کا بیویاں اپنیاں بیٹیاں تے انہاں عورتاں نو کہہ دیو ایمان والیاں نو کہ اپنے چہرے تے پردہ رکھو وہ پردہ دسے گا کہ اے عزت دار گھر دی خاتون ہے وہ پردہ دسے گا کہ اے عزت والے گھر دی ہے اے آزاد عورت ہے اے کوئی غلام تے باندھی نہیں اے کوئی لونڈی نہیں اے عزت دار خاتون ہے اللہ نے قرآن چ انہاں دا علیحدہ نشان کی دسیا کہ تسی اپنے چہریاں تے پردہ کر لو اے دا مطلب ہے جڑی عزت دار خاتون دیو پردہ کر دی یہ قرآن نے دس دیتا قرآن مجید کی اس آیت مبارکہ چ اللہ نے پردے دا حکم ارشاد فرما دیتا جدو نبی کریم نے ایک دن عورتاں نو فرمایا نا کہ عورتوں تسی رستے دے درمیان تے گلی دے درمیان تے بازار دے درمیان نہ ٹریا کرو تھوڑا سائیڈ تے ہو کے تاکہ مردان دی رستہ بچ جائے میرے نبی دا بس اتنا فرمانا تے عورتاں مدینے دیاں انج دیواراں نہ لگ کے چل دیاں سن کہ دیوار دے نال لگ کے انہاں دے کپڑے پھٹ جاندے سن وہ اتنا دیوار دے نال لگ کے چل دیاں سن تو گرامی قدر حضرات ان آیات اور احادیث اور روایات دے اندر تسی دیکھو گے کہ پردے دا اسلام دے اندر کتنا اہم کردار ہے آج میرا عنوان ہے حیا اور پردہ کل 14 فروری یہ میں نوجوان کہہ رہے سن کہ آسی صاحب اے جمعہ تسی حیا تے پردے تے پڑھا دیو میری ملت نوجوانوں کونین دیوالی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیا ایمان دا حصہ ہے کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے حیا نو ایمان دا حصہ دے دیتا ارشاد فرمایا کہ حیا ایمان دا حصہ ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا حیا ایک ایسی چیز ہے کہ ارشاد فرمایا انہاں نو جدوں ویکھو گے نا 2 چیزاں نو اکٹھیاں ویکھو گے سید عالم نے فرمایا ایمان تے حیا انج سمجھو کہ جی میں 2 سہیلیاں نے 2 بہناں نے جدوں ویکھو گے اکٹھیاں نظر آؤں گیا جتھے حیا ہوئے گی اتھے ایمان ہوئے گا جتھے ایمان ہوئے گا اتھے حیا ہوئے گی فرمایا ایسا پیار ہے نہ دونوں نے ایک دوسرے نال کہ ایک چلی جائے تو دوسری بھی چلی جاندی ہے حیا چلی جائے ایمان چلا جاندہ ہے ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے جتھے دیکھو کہ حیا ہے سمجھو اتھے ایمان ہے تو جتھے دیکھو بے حیائی
بے پردگی یہ سمجھ آؤ اتھو ایمان بھی چلا گیا ہے۔ تو میری ملت دے نوجوانوں، اللہ نے صرف اسلام دے اندر بیٹی نو نہیں فرمایا کہ تو ہی حیا کر، نہیں، بلکہ اللہ نے ایمان والے مردانوں بھی ارشاد فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم، فرمایا محبوب نہ مردانوں بھی کہو کہ تسی بھی اپنی اکھیاں نو نیواں رکھیا کرو، نگاہ نیویاں رکھو۔ نگاہ نیوی رکھ دیاں کوئی دیر نہیں لگ دی، اے انسان دی اکھ جھپک دی ہے نا جدو کتنی دیر لگ دی، ایک سیکنڈ دا بھی کئی سواں حصہ ایک سیکنڈ تو پہلے انسان اکھ جھپک لیندے، بلکہ جلدی دی مثال دینی ہوئے تو لوگ کہندے نے او فلانا کام تے اکھ جھپکن چ ہو گیا، یعنی جلدی ہو گیا، اتنی اکھ جلدی جھپک دیئے کہ کل قیامت نو کوئی نوجوان اے نہ آکھے کہ میں نو اکھ نیچے کر دیاں دیر لگی۔ رب نے نظام ہی ایسا بنا دیتا، فرمایا جدو بے حیائی ویکھے تے تیری اکھ اپنے آپ ہی نیویں ہو جاوے۔ کل للمؤمنین یغضوا من ابصارہم، ایمان والے مردانوں بھی کہو کہ اپنی نگاہاں نیویاں رکھو۔ میری ملت دے نوجوان جدو بیٹی چہرے تے پردہ کر لوے تے بیٹا اپنی نگاہ نیویں کر لوے، دسو اس ویلے پھر ایمان بھی بچ گیا تے معاشرہ ٹھیک ہویا کہ نہ ہویا؟ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ایسا اسلام دے اندر ایک ایسا معاشرہ بنا دیتا کہ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم دے معاشرے دے اندر، میرے نبی دے دور مقدس دے اندر عورتاں دیواراں دے نال لکے چل دیا نے، مرد اپنی نگاہاں نیویاں رکھ کے چل دے نے۔ بلکہ میں تے کتابہ پڑھیا میں نے لطف آ گیا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر ایک عورت یمن تو پیدل کلی ٹری زیور پہن کے یمن چ ٹری پیدل تے ٹری مدینہ طیبہ تک آ گئی۔ انہیں یمن تو مدینہ تک دا کلیاں سفر کیتا، زیور بھی پہنیا، رستے چ دن بھی آئے، راتاں بھی آئیاں، پہاڑ بھی آئے، غاراں بھی آئیاں، جنگل بھی آئے، کلی عورت یمن تو ٹری تے مدینہ طیبہ آ گئی۔ حضرت عمر فاروق نو پتہ چلیا کہ ایک جوان عورت یمن تو کلی ٹر کے مدینے آ گئی۔ آپ نے فرمایا اس عورت نو بلاؤ، وہ جدو آئی تے آپ نے فرمایا بی بی تو کلی کیوں آئی ہیں یمن تو مدینے؟ انہیں اپنا عذر پیش کیتا کہ میرے گھر وچ مرد کوئی نہیں، یا کوئی عذر پیش کیتا۔ آپ نے فرمایا پھر بھی تو انہوں کلیاں نہیں سی ہونا چاہیے۔ کہنے لگی تو کون ہے؟ آپ نے فرمایا بی بی کیوں پوچھے آئی؟ کہنے لگی یا تو عمر ہے تے یا عمر فوت ہو گیا ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگی عمر دے دور وچ کسی نے نہیں جرت ہی نہیں کہ کسی عورت نو پوچھے تو کلی کیوں پہ جانی ہے۔ عمر دے دور وچ تے کسی دی اتنی جرت نہیں تے یا عمر فوت ہو گیا ہے تے یا تو ہی عمر ہے۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو، یا تو عمر ہے تے یا عمر فوت ہو گیا ہے۔ آپ نے فرمایا میں ہی عمرہ، میں ہی عمرہ۔ 10 بی بی تو یمن تو لے کے مدینے تک کلی آئی، زیور پہن کے آئی۔ میں نے 10 تینوں کسی نے بے آرام تے نہیں کیتا، کسی نے تیرے وال بد نگاہی تے نہیں کیتی، کسی نے چھیڑیا تے نہیں۔ عورت نے کتنا حسین جواب دیتا، مسکرا کے کہنے لگی حضور اے عمر فاروق دا دور ہے۔ کہنے لگی میں یمن تو کلی مدینے زیور پہن کے آ گئی ہاں، رستے چ جس شہر چ گزریاں مینوں انج لگا سی سارے ایکو ہی ماں باپ دی اولاد نے۔ مینوں ہر شہر چ گزر دے انج لگا جویں سارے ایک ماں باپ دی اولاد نے، جویں بھرا اپنی بہناں کولو حیا کر دے، بہناں اپنے ویراں کولو حیا کر دیاں۔ بچی کہنے لگی حضور انج لوگوں نے میرا حیا کیتا۔ گرامی قدر حضرات، آسیو معاشرہ جڑا رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیدا کیتا کہ باپ بھی بیٹی دا حیا کرے، بیٹی اپنے باپ دا حیا کرے، بھائی اپنی بہن دا حیا کرے، بہن اپنے بھائی دا حیا کرے، جویں ایک ماں باپ دی اولاد ہوندے نے انج سارے ایک دوسرے دا حیا دا خیال رکھن۔ اور قرآن مجید دے اندر بار بار اللہ نے اس مضمون نو بیان فرمایا۔ پڑھا قرآن انی اچھی سبحان اللہ کو مدینے آواز جاوے، اپنی حاضری مدینے شریف لواؤ تے اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی قل لأزواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ پروردگار نے فرمایا کملی والے کہہ دے اپنی بیویاں، کہہ دے اپنی بیٹیاں، ونساء المؤمنین فرمایا کہہ دے ایمان والے دیاں بیٹیاں،
یدنین علیہن من جلابیبہن اپنی چادر دا ایک کونا اپنے چہرے تے دے لیا کرو نوجوانوں پھر ایسا موقع بھی آ گیا میرے نبی دے گھر دے اندر حضور دیاں دو بیویاں بیٹھیاں نے اچانک ایک صحابی رسول آ گئے او اکھاں تو نبی نے انہاں دروازہ کھڑکایا میرے آقا نے فرمایا کون ہے عرض کی تھی عبداللہ بن ابن ام مکتوم آئے نے او اکھاں تو نبی نے میرے آقا نے فرمایا اندر آ جاؤ او اکھاں تو نبی نے صحابی اندر آ گئے نبی پاک دیاں بیویاں بیٹھیاں رہیاں میرے آقا نے فرمایا اے غیر مرد آیا تسی اٹھیاں کیوں نہیں عرض کی تھی کملی والیا کہ تے نبی نہ ہے انہوں نظر ہی نہیں آؤں میرے آقا نے فرمایا او تے نبی نہ ہے تسی تے نبی نہیں آنی فرمایا جے او نہیں بیکھ سکدا تسی تے غیر مرد نو بیکھ رہی آؤ پتہ لگیا اسلام نے دسے آؤ نہ غیر مرد غیر عورت نو بیکھے نہ غیر عورت غیر مرد نو بیکھے قوم ہندے والی نے کیسا اسلام دیتا ایک دن صحابہ کی بار تشریف فرما نے میرے نبی نے فرمایا صحابہ دسو اللہ دی نظر سے سارے تو چنگی عورت کیڑی ہے کسے نے کوئی جواب دیتا کسے کوئی جواب دیتا کسے کوئی جواب دیتا میرے آقا مطمئن نہیں ہو رہے مولا علی فرماتے نے منو خیال آیا جدوں سوال محمد ہوئے جواب فاطمہ یودائے مولا علی جلدی جلدی اپنے حجرے دے اندر آئے سیدہ زہرا پاک نو فرمان لگے زہرا جو تیرے بابا جان نے فرمایا اللہ دی نظر سے چنگی عورت کیڑی ہے لوگوں نے جواب نہیں آ رہے آؤ سیدہ فرما دیا نے مولا علی عورت اوئی رب دی نگاہ چ چنگی ہے سارے تو چنگی گل عورت لیے بے او غیر محرم مرد نو نہ ویکھے غیر محرم مرد انہوں نہ ویکھے مولا علی جواب سن کے نبی دی بارگاہ چ آ گئے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی کملی والے جواب میں دینا میرے آقا نے فرمایا جی علی بولو عرض کی تھی کملی والے اللہ دی قدرت دی نگاہ جو اوئی عورت چنگی ہے جنہوں غیر محرم مرد نہ ویکھے او غیر محرم مرد نو نہ ویکھے میرے آقا نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظہ جو فاطمہ دی خوشبو پہ ہوندی خدا تو تے زہرا دی خوشبو آ رہی بے مرشدہ چپ روے تے مولا علی دا مرید بولے سبحان اللہ ایک باری پھر بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں کیا اسلام نے قانون دیتا سیدہ زہرا پاک نے دسیا کہ میں محمد دی پالیاں میری تربیت مصطفیٰ کی تھی حضور نے فرمایا علی جواب تیرا ٹھیک ہے لفظہ جو فاطمہ دی خوشبو آ رہی جدی تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے غیرت مند مرد بنو غیرت مند اپنے گھر دیا عورتوں دا خیال رکھو تسی تالا لگ بن جاؤ تالا اے دکان سونے دی ہوئے نا تے تالا سونے دا نہیں لگائی دا تالا لوہے دا لگائی دا تے جس تالا بھی سونے دا لگا دیا تے چور نو اندر جان دی ضرورت بھی کی ہے دکان کتنی بھی قیمتی ہوئے اندر کتنا بھی قیمتی سامان ہوئے سونے دی دکان چاندی بھی ہوئے پر تالا لوہے دا لگ دے عورت گہنا ہے سونا ہے زیور اسلام دا اے بیٹی گہنا ہے اسلام دا انہوں اندر رکھ تو تالا بن کے باہر آ جا تو سکتے غور کیتا ہے کہ مرد کسے بھی رشتے نہ لوے عورت نہ باپ ہوئے بھائی ہوئے بیٹا ہوئے شوہر ہوئے مرد اگے چل دا عورت پچھے چل دی ہے پاہمیں ہو بیٹی ہوئے ماں ہوئے بیوی ہوئے بہن ہوئے عورت کسے بھی رشتے نہ لوے عمر چے وڈی بھی ہوئے ماں بھی ہوئے عورت پچھے چل دی ہے پتر اگے چل دا ہے کیوں ادھا اے مطلب نہیں کہ عورت دی کو عظمت گھاٹے او دی کو شان تھوڑی ہے کو پیچھے چلے در اصل جڑا مرد اگے چل دے نا اس زمانے نو دسنا چاہتا ہے کہ آ جڑی عورت میرے پیچھے آ رہی ہے نا میں ادھا پہرے داراں زمانے دی جڑی بھی تتی ہوا ادھے تک جانی ہے وہ پہلے میرے چو گزرے گی پھر ادھے تک جاوے گا وہ میرے چو گزر کے جاوے گی تسی پہرے دار ہو اللہ نے تو انہوں پہرے دار بنایا قیامت نو پوچھو نہیں ہے باپ کو لو بھی بھائی کو لو بھی بیٹے کو لو بھی شوہر کو لو بھی پوچھو گی ایک عورت دی وجہ تو 4 مرد دوزخے چلے جانے ایک عورت دی وجہ تو
کیوں؟ انہیں پوچھا کیوں نہیں کہ تو بے پردہ دوپٹے تو بغیر بازار کیوں جا رہی؟ تیرے چہرے تے نقاب کیوں نہیں؟ تو برقع پہن کے کیوں نہیں جا رہی؟ جتھے LCD لگوا کے دے دیو، کیبل لگوا کے دے دیو، نال تھوڑی سختی بھی کرو، گھراں چ پردے دا اہتمام کرو۔ عورت نوں پتہ ہوے کہ میرے مرد نے مینوں اس حالت وچ ویکھ لیا تے میری خیر نہیں ہوے گی۔ اپنے گھر جب پردے دا اہتمام کرو۔ میرے نبی نے ارشاد فرمایا لا ایمان لمن لا غیرت لہو، فرمایا او دا کوئی ایمان نہیں جدے چ غیرت نہیں، کوئی ایمان نہیں ہوتا جڑا غیرت دا پردہ اتار دے، فرمایا او دا کوئی ایمان نہیں۔ لا ایمان لمن لا غیرت لہو، او دا کوئی ایمان نہیں جدے وچ غیرت نہیں۔ غیرت مند مرد بنو۔ اے ویلنٹائن ڈے او عورت مار، اے سب کچھ بے حیائی نہیں تے ہور کی ہے؟ اے بے حیائی نہیں، اے ساڈا کلچر تے نہیں، اے ساڈی تہذیب تے نہیں، اے ساڈا تمدن تے نہیں۔ اقبال نے فرمایا سی وضع میں تم ہو نصارہ تو تمدن میں حنود، تم وہ مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود۔ اسی اپنا تمدن تے اپنی تہذیب چھوڑ بیٹھے، غیرہ دی تہذیب نو اپنا لیا۔ میں اکثر مثال دینا، عورت مارچ کر کے بچیاں جا کے اسلام آباد نعرے لگا کے کہدیاں میرا جسم میری مرضی۔ ویلنٹائن ڈے دے ہوتے بچیاں آ کے تے پھل خرید لیاں، اور معاذ اللہ کیا بے حیائی تے بے پردگی ہو رہی۔ کیوں؟ وہ کہندی ہے میرا جسم میری مرضی۔ نہیں بیٹی، نہ جسم تیرا نہ مرضی تیری، جسم بھی مالکاں دا، مرضی بھی مالکاں دی۔ جڑے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے نا، انہوں نے پوچھو جڑا میرے تے تو ہاڈے تو اگلا زمانہ سی نا، مائیاں چرخے کت دیا سن، او چرخے تے مائیاں پونی کت دیا سن نا، تے انہوں بازار چ ویچ کے پیسے کما لینا دیا سن۔ تے جدو چرخہ خراب ہو جانا تے گواڈن نو آکھنا ذرا چرخہ ادھار دیویں، میں پرسوں تک پونیاں کتنیاں بازار بھیجنیاں نے، پرسوں تک دا آرڈر ہے۔ انہیں چرخہ ادھار دینا تو دینا پونیاں کتنیاں، تو پونیاں کت کے تے انہوں نے بازار بیچ کے تے اپنا گزارہ کر لینا۔ تے جدو پونیاں دا کت کے ویلا ختم ہو جانا تے چرخہ مالکاں نو ادھار واپس کر دینا۔ تیرے جڑے وجود دا چرخہ ہے نا، یہ رب نے تینوں ادھار دیتا ہے عملاں دیاں پونیاں کتن واسطے۔ اس وجود تے چرخے نہ جنیاں پونیاں کتیاں جاندیاں نے وہ قتل ہے، وہ پونیاں تیریاں نے تے چرخہ مالکاں ادھار دیتا ہے وہ واپس لینا ہے، تے مالکاں جیویں دیتا ہے اوویں ہی لینا ہے۔ تو انگلی نہیں کٹ سکتا اپنی، کیوں؟ کیونکہ چرخہ تیرا نہیں، ادھار ہے مالکاں نے انج دیتا ہے تے انج ہی لینا ہے۔ تو اپنے آپ نو زخمی نہیں کر سکتا، کیوں؟ کیونکہ چرخہ تیرا نہیں، چرخہ مالکاں دا ہے، تو انہوں خراب نہیں کر سکتا۔ تسی رنڈ دی گڈی لے کے توڑ دیو تے تو ہنو بھگتنا پہ جانا، کیوں؟ کیونکہ مالکاں دی ادھار خریدی ہے۔ ایک چرخہ جسم دا اے مالکاں ادھار دیتا ہے عملاں دیا پونیاں قتل واسطے، مالکاں انجی واپس لینا جی میں دیتا ہے۔ اس عمل دیا پونیاں قتل ہے، چرخہ مالکاں دا ہے، نہ مالکاں دا چرخہ اے ادھار لیا، اے مالکاں دا چرخہ ہے، نہ مرضی تیری نہ چرخہ تیرا، نہ جسم تیرا نہ مرضی تیری۔ جڑے مالکاں دا جسم ہے نا، انہاں نال حکم دے کے بھیجیا ہے کہ اینو کج کے رکھی، انہاں مالکاں نال حکم دے کے بھیجیا ہے اس چرخے نو کج کے رکھی، اینو پردے تے رکھی۔ کعبے تے جاؤ تے پردہ ہے، کعبے تے پردہ ہے۔ انی دنیا پھر کے دیکھ لو کسی اور مکان تے کمرے تے اج تک پردہ ویکھیا جے؟ ایک ہی کائنات، ایک ہی کعبہ ہے جدے تے غلاف ہے، جدے تے غلاف ہے۔ لائبریری جاؤ تے کنیاں کتابیں، کسے کتاب تے غلاف نہیں، اور او اندر قرآن پاک بیکھو سارے تے غلاف ہے۔ اے نال ہی اے قبرستان ہے، کسے قبر دے اتے غلاف نہیں، اور نال ہی بابا ملک شاہ ولی ٹور جو قبر تے غلاف ہے۔ یہ مطلب سارے مکانات تے غلاف نہیں، ایک تے بے وہ جڑا عظمت والا ہے۔ انہیاں کتاباں نے کسے تے غلاف نہیں، پر قرآن تے غلاف ہے کیونکہ سب تو عظمت والا ہے۔ انہیاں قبراں کسے تے چادر رہے، پر او بابا ملک شاہ ولی دے مزار تے چادر ہے، عظمت والا ہے۔ یہ مطلب ہے جڑی چیز عظمت والی ہوئے نا، شریعت کہندی انہوں پردے چ رکھ۔ اے بیٹی تو یہ نہ سمجھی حضور اسلام نے تینوں پردے چ قید کیتا، نہیں قید نہیں کیتا، تو عظمت والی ہے، عظمت والی ہے۔ وہ یار سونا ہوئے، گہنا ہوئے، انسان کل زیور ہوئے، ہیرا ہوئے، تے انہوں بندہ چوک اچ تے نہیں نہ رکھدا،
زیور نو قیمتی چیز نو بندہ تولے وچ تجوری چ رکھ دے تجوری چ رکھ دے کیوں قیمتی ہے اے دا مطلب جڑی چیز قیمتی ہوے پردے چ رکھی دی ہے او تالے چ رکھی دی ہے اے بیٹی تو بڑی قیمتی ہے تو اسلام دا گہنا ہے تو پردے چ رکھ اسلام نے تینوں پردے چ رکھے اکھے نو پردے چ رکھ اے قیمتی چیز ہے اے اسلام دا گہنا ہے میری ملت دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن ارشاد فرمایا میرے نبی نے فرمایا پرانے زمانے دے اندر ایک فاحشہ عورت ایک طوائف سارے راہ گزر رہی انہیں دیکھیا کہ ایک کتے دا بچہ کنویں دے کنارے بیٹھ کے پیاسا پہ مرد ہے کنویں چ پانی موجود ہے کتا باہر بیٹھا ہے کتے دا چھوٹا جا بچہ ہے پیاس نہ پہ مرد ہے گزرن والی عورت طوائف ہے انہیں عورت نے دیکھا کہ کتے دا بچہ پیاس نہ مر چلیا کنویں دے کنارے انہیں اپنی جتی اتاری اپنی جتی دے نال اپنا دوپٹہ بندھیا دوپٹے نہ جتی بن کے تھی انہیں کنویں چ لٹکائی جتی دے وچ جتنا پانی اکٹھا ہویا انہیں نکال کے کتے نو پلایا میرے نبی نے فرمایا پیاسا کتا بچ گیا رب نے انی غیرت آئی کہ رب نے اس طوائف نو اس فاحشہ عورت نو جنت دے دیتی میری ملت دے نوجوانوں نے کیتا کی ہے طوائف ہے فاحشہ عورت پر انہیں دوپٹہ اتار کے تے جتی نو بن کے تے پانی کڈیا یہ دا مطلب ہے کہ او دے سر تے دوپٹہ ہے سی انہیں پھر اتاریا اور پچھلے زمانے دی تے طوائف بھی دوپٹے لوے میرے نبی نے فرمایا انہیں دوپٹہ اتاریا او دے نہ جتی بن کے کتے نو پانی پلایا تے اج دی غیرت مند ہو کے آکھے میں دوپٹہ نہیں لینا وہ کہہ دی بنو کون پوچھے میں آپ اپنی مرضی دی مالکہ نہیں مرضی تیری نہیں چلنی مرضی مالکہ دی چلنی ہے پچھلے زمانے دی فاحشہ عورت سی پر سر تے پھر بھی دوپٹہ لیندی سی اے مسلمان دی بیٹی اپنے چہرے تے پردہ رکھ اپنے سر تے دوپٹہ رکھ آج بیٹیاں یونیورسٹی جاندیاں میں معذرت خواہاں گلاں کر دیا مگر کیا کراں کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرہ پہ دکھ دے آج بیٹی یونیورسٹی جاوے یا جاب تے جاوے وہ ایسا لباس پہن کے جاندی ہے کہ باپ تے بھائی بھی اپنی بیٹی تے بہن اس لباس چ نہیں ویکھ سکدا غیرت آ جاندی ہے میری ملت دے نوجوانوں اپنے گھراں چ پردے دا اہتمام کرو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دور وچ ایک نوجوان جہاد وچ شہید ہو گیا جہاد وچ شہید ہو گیا جوان پتر شہید ہو گیا نوجوان مدینہ طیبہ جس نوجوان دی خبر چلی گئی اس نوجوان دی ماں جدا نام ام خالد انہوں پتہ لگیا تیرا پتر شہید ہو گیا ہے ماں روندی روندی مدینہ جو نکلی ہے چہرے تے نقاب ماں نے چہرے تے پردہ کیتا ہے ٹوری ٹوری ماں میدان جہاد دے اندر آ گئی لوگ کٹھے نے او بی بی بول کے کہنے لگی ہٹ جاؤ میں اپنے پتر نو ویکھنے آئی ہوں لوگ ہٹ کے ماں اپنے پتر دی میت آئی جوان پتر دی میت ہے ماں پتر دی میت گلوں کے رون لگے پئی او دے چہرے تے نقاب ہے چہرے تے پردہ ہے پتہ نہیں لگدا کون عورت ہے پتہ ہی ادھو لگیا جدوں نے آکھیا پترا اٹھ تیری ماں آئی ہے لوگاں نوں پتہ لگیا تیری ماں ہے کسے دے لباں چوں نکل گیا دیکھو مائی دا جوان پتر ٹر گیا ہے مائی نو اپنے پردے دی پئی ہوئی ہے مائی نو پردے دی پئی ہوئی ہے اس ویلے مائی نے ایک جملہ بولیا جیڑا اسلام دے متھے دا جھومر بن گیا پتر دی میت کھلوں کے مائی کہنے لگی لوگوں میرا پتر مریا ہے میری حیا جوندی ہے پتر مریا حیا جے جوندی ہے حیا جے جوندی ہے پتہ لگیا پردہ اودو اتر دے جدو حیا مر جائے الحیاء شعبۃ من الایمان ایمان دا حصہ حیا فرمایا اذا فاتک الحیاء ففعل ما شئت فرمایا جدو تیری حیا مر جائے پھر جو تیرا دل کرے او کر پھر تینوں کوئی پوچھن والا نہیں پر کدوں جدو اذا فاتک الحیاء جدو تیری حیا مر جائے یہ حیا زندہ ہے تے پھر تینوں پردہ کرنا پوے گا پاویں او مسلمان مرد ہوئے پاویں او مسلمان بیٹی ہوئے انہوں پردہ کرنا پوے گا پردہ کرنا پوے گا حضرت شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماندنے ساڑھے دلی شہر دے اندر بارش نہیں ہو رہی لوگاں نے نماز استسقاء پڑھی لوگاں نے بڑی گڑ گڑا کے دعا کی تھی پر کوئی بارش نہیں آئی
بارش نہیں آ رہی. لوگ صبح تو لے کے رات تک دعا کر دے رہے, علماء بھی آئے, مشائخ بھی آئے, سب نے دعا کی تھی, بارش نہیں آ رہی. لوگ مایوس ہو کے دلی شہر وال ٹرے. اچانک ایک نوجوان ایک سواری دیا مہارا پکڑ کے گزریا. سواری دے اتے کوئی بیٹھا ہے, او دے اوپر ایک ڈولی ہے تے ڈولی دے وچ کوئی بیٹھا تے نوجوان گزریا. انہیں پوچھا اتنے ہزاراں لوگ کیوں جمانے؟ لوگاں نے آکھیا دلی شہر دے اندر بارش نہیں ہو رہی. سارا پنڈ سارا شہر دعا کرن نماز استسقاء لے آیا پر بارش نہیں آ رہی. وہ نوجوان کہنے لگا تھوڑی دیر ٹھہرو میں بھی دعا کرانا. وہ نوجوان واپس گیا تے اس سواری دے اتے جڑی او ڈولی رکھی سی نا, اس ڈولی دے کول جا کے اس بچے نے کوئی گل کی تھی. اچانک کالیاں گھٹاواں آ گئیاں, بارش تیز, بدل گجرے, بڑی تیز بارش, لوگاں دیا دوڑاں لگ گئیاں. جاندیا جاندیا کسے اس نوجوان نے پوچھا, نوجوانہ کیتا کیا؟ کہنے لگا میں نے پتہ لگا دلی چ بارش نہیں ہو رہی, تساں دعاواں کیتیاں تے بارش نہیں آئی. میں نے اچانک خیال آیا میرے نال تے میری ماں ہے, میری ماں نو اج تک کسی غیر محرم مرد نے نہیں ویکھیا. ایڈی میری ماں با پردہ ماں ہے, ساری زندگی حیا چ گزاری ہے. اج میں جا کے نہ تے اپنی امی دے کول, اج میں اپنی ماں دا دوپٹہ پکڑ کے نہ تے اللہ دی بارگاہ چرز کی تھی, یا اللہ اس دوپٹے دا واسطہ ہی بارش نازل کر دے. رب نے میری ماں دی حیا کی تھی, اللہ نے میری ماں دی حیا کی تھی. با پردہ خاتون تے حیا والی خاتون دے دوپٹے دا واسطہ دے کے دعا کی تھی, بارش آ گئی. ایڈی پسند رب نو حیا والی عورت, ایڈی پسند رب نو غیرت والی عورت, اتنی پسند خدا نو عورت جڑی غیرت دار عورت پردہ کرے تے پردے دے اندر رہ کے حیا والی زندگی گزارے. میری ملت دے نوجوانوں, سید عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو, عورت چھپان دی چیز. عورت دا مطلب جڑا ہے نا لغت دے اندر اوے چھپی ہوئی چیز. عورت صنف دا نام نہیں, صرف عورت دا لغت دے اندر ترجمہ ہوئے چھپی ہوئی چیز. عورت ہے ہی چھپان والی چیز, ایک تو چھپا کے رکھنی سی. بچیاں ٹک ٹاک تے آ گئی, اگے چور تے ڈاکو گھراں میں چاہندے سن تے لوگ کہندے سن فلاں گا ڈاکو آگے, چور آگے. اج لوگاں نے ٹک ٹاک تے سوشل میڈیا دے ذریعے آپ لوگاں نے اپنے گھر چ بلا لے. وہ بیٹھا اپنے گھر چ جھاتی تواڈے ویڑے مار رہے ہیں کیونکہ ٹک ٹاک آ گیا, سوشل میڈیا آ گیا. بیٹیاں آپ ویڈیوز بنا کے تے لوگوں کو پیش کر رہی ہیں. نہیں, اسلام دا پیغام نہیں. لے چلنا میاں محمد بخش دے دربار ہوتے, درد دل نہ لرز کر رہے ہیں. عرب گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں, میں گڈی ہاتھ ڈور سجنے دے جیوں رکھے تیوں رہنا, جائز نہیں بچ شریعت. اے مندہ خسم نو کہنا اے جائز نہیں بچ شریعت. اے مندہ خسم نو کہنا تمہیں بھی کوڑی ہندی سنے پتیاں سنے دیاں. اے جڑے کم کمامن ماما سویو کماؤ دیاں دیاں. بھئی جیڑے کم کمامن ماما سویو کماؤ دیاں دیاں. اے جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی, اے دھیان بھی عزتاں ملیاں.
بھر گئے کاسے خالی. مدینہ طیبہ، مدینہ طیبہ، مدینہ طیبہ دے اندر ایک عورت نو خامد جاندہ جاندہ کہہ گیا کہ میری اجازت تو بغیر گھروں نہ نکلی. توجہ ہے؟ عورت گھر وچ مرد سفر تے جا رہا تے انہیں آکھیا کہ میرے آن تو پہلے گھروں نہ نکلی. مرد چلا گیا، عورت دا باپ بیمار ہو گیا، قریب ہی او دا گھر سی، پیکیاں دا گھر قریب سی. بیٹی نو پیغام آیا تیرا باپ بیمار ہے آکے پتہ لے جا. غیرت مند سی نا، میں گڈی ہاتھ ڈور سجن دے، جیوں رکھے تیوں رہنا جائز نہ ہی وچ شریعت مندہ خسم نو کہنا. عورت نو پیغام آیا تیرے ابا جی بیمار نے. انہیں حضور نو پیغام بھیجا یا رسول اللہ میرے ابو بیمار نے تے خامد کہہ کے گیا میری اجازت تو بغیر میرے آن تو پہلے گھروں نہ نکلی تے میرے لئے کی حکم ہے. میرے آقا نے فرمایا اپنے خامد دی تابع فرمانی کر، فرما برداری کر. عورت نو چند دن بعد پیغام ملیا ابا جی دی آخری خواہش ہے بیٹی مل جائے. آخری ویلہ سانس اٹک گئی، وقت نزائے آکے مل جا. بیٹی نے حضور نو پیغام بھیجا میرے ابا جی آخری وقت اچھنی یا رسول اللہ میرے لئے کی حکم ہے. فرمایا اپنے شوہر دی فرما برداری کر. عورت نو پیغام ملیا تیرے ابو فوت ہو گئے. اس عورت دی غیرت تے حیا تو میں صدقے جاما جنہیں نبی نو پیغام بھیجا حضور میرے لئے کی حکم ہے. میرے آقا نے فرمایا شوہر دی فرما برداری کر. جنازہ ہو گیا، تھوڑے دن دے بعد دا شوہر واپس آیا تے بی بی شوہر نو لے کے حضور کو لائی. آکے عرض کی تھی یا رسول اللہ میں اوہی عورت جی دا شوہر پردیس گیا تے حکم کر کے گیا میری اجازت میرے آن تو پہلے گھروں نہ نکلی، میرا ابو فوت ہو گیا میں نہیں گئی. ہن اجازت ہے جاما. سنو جملہ تے اپنے کلیجے ٹھار لو. میرے نبی نے فرمایا تیرے اسے پردے تے حیا دی وجہ تو تیرا ابا جنت چ چلا گیا ہے. آجڑی تو فرما برداری کی تھی، اللہ نے تیرے اس پردے تے حیا دی وجہ تو تیرے باپ نو جنت چ بھیج دیتے. بیٹیاں بے پردہ ہو کے تے اپنے چہرے تو دوپٹے اتار کے تے بیٹیاں کہہ دیا نے کہ سانو تسی کیوں قید کرنا چاہتے ہو. بیٹی کہہ دیا کہ تسی مردن گاما نیویاں کر لو سانو کیوں کہہ دے ہو. وہ کہہ دیا میرا جسم میری مرضی. وہ کہہ دیا پردہ تے اکھ دا ہوندہ ہے نا. تسا سنے جملہ کہہ دیا پردہ تے اکھ دا ہوندہ ہے. ساڑی اکھ چی حیا ہے. جب پردہ اکھ دا ہی ہوندہ ہے تے اکھ وچی حیا بس ضروری ہے. تے کیا نبی دیاں بیٹیاں نو تو کی سمجھنی ہے؟ تے نبی دیاں بیٹیاں تے بہناں نبی دیاں بیویاں نو کی تو سمجھنی؟ صحابہ دیاں بیویاں نو تو کی سمجھنی ہے؟ کیا انہاں دی اکھ وچ ماذ اللہ حیا نہیں سی؟ انہاں نال تے با حیا عورت ہی کوئی نہیں سی. انہاں با حیا عورتاں نو حکم کیتا گیا چہرے تے پردہ کرو. جدو مرد بھی با حیا سان تے عورتاں بھی با حیا سان. ایڈے با حیا مرداں دے سامنے ایڈیاں با حیا عورتاں نو حکم کیتا گیا چہرے تے پردہ کرو. انسان دا نفس ماچس دی تیلی دی طرح ہوندا ہے. تیلی دے اندر اگ ہوندی ہے، صرف ایک رگڑ دی ضرورت. جو ہی رگڑ لگی تے اگ بھڑک گئی. کراچی دے اندر تسا ویکھیا پلازے نو اگ لگی کی کیتا بعد پتہ لگا کہ چھوٹے جے بچے نے ماچس دی تیلی جلا کے لگائی، سینکڑوں لوگ مر گئے. اگ لگ گئی، پلازہ جل گیا. کمال کی دے کہ چھوٹی جی تیلی دا وہ دے انگر اتنی آگ سی تو انہیں پورا پلازہ جلا دیتا. انسان دا نفس ماچس دی تیلی دی طرح ہے. یہ دے انگر اگ بھڑکی ہوئی ہے، بس ایک چھوٹی جی رگڑ دی ضرورت ہو دی ہے، اگ بھڑک جاندی ہے. اے بیٹی خود بھی بچتے مرد نو بھی انسان نو بھی بچاتے اپنی نسلہ نو بچاؤ. پردہ کرو تاکہ اور رگڑ نہ لگے، ورنہ شولے بھڑک جاون گے تے معاشرہ خراب ہو جائے گا. اپنے چہرے تے عورت پردہ رکھے تے مرد نو حکم او اپنی نگاہاں نیویاں رکھے. میری ملت دے نوجوانوں، سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس سکولاں وچ جڑے بچیاں دا ڈانس کرا کے نا غیراں دیاں بچیاں نو تے تالیاں بجاندے نے، ماذ اللہ تالیاں بجاندے غیر دیاں بچیاں نو بٹھا کے. کیا لوگ اپنی بیٹیاں نو سکولاں تے کالج تے یونیورسٹی چ سکھان لئی بھیج دے سن؟ ہرگز نہیں.
اتنے حیا سکھان بھیجتے سن، علم دی دولت نہیں بھیجتے سن. یہ ساڈا کلچر تے نہیں سی، یہ ساڈی روایات نہیں سن. سانو غیر دا کلچر پہنا قبول کرن تے مجبور کر دیتا گیا. مگر نہیں، تسی رسول کریم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو، تسی اپنے گھر وچ وہی کلچر پیدا کرو جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے پیش کیتا. میرے نبی ہاتھاں چ ہاتھ لے کے لوگوں بیعت کردے سن نا، کلمہ پڑھاندے سن. ان الذین یبایعونک انما یبایعون اللہ. اللہ نے فرمایا محبوب جڑے تیرے ہاتھاں تے بیعت کردے نے دراصل وہ اللہ دے ہاتھاں تے بیعت کردے نے. عورتاں آ گئیاں، عورتاں مدینے دی آ کے کہہ لگی یا رسول اللہ سانو بھی بیعت کرو. انہاں اپنے ہاتھ اگے کیتے، سانو بیعت کرو. میرے نبی دی غیرت ویکھ. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انی لا اصافح النساء. لفظات غور کریو. فرمایا انی لا اصافح النساء. فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا. ہائے ہائے کی فرمایا؟ میں عورتاں نال مصافحہ نہیں کردا. اے جڑے عورتاں نال مصافحہ کردے میرے نبی منع کر دے. فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا. فرمایا پردے چو جو عورتاں پردے چوئیاں. حضور نے کپڑا پکڑ کے تے عورتاں نو بیعت کیتا. میری ملت دے نوجوانوں، کون ہیں دے والی صلی اللہ علیہ وسلم نے ایسا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ویکھے ایک عورت نا انہوں کوڑ پہ کوڑ دی بیماری، برس دی بیماری. کوڑی عورت مدینہ دی گلی چ بیٹھ کے پہ منگ دی. حضرت عمر فاروق نے کدے نو دے قریب تو گزر دیا. فرمایا مائی جی گھر بیٹھا کرو، میں تہاڈا وظیفہ گھر بھیج دے مگر تسا باہر نہیں نکلنا. وہ عورت گھر چلی گئی. اس دن تو بعد اس عورت نو کسے باہر ویکھیا نہیں. حضرت عمر فاروق فوت ہو گئے، شہید ہو گئے. کسے جا کے بی بی نو آکھیا عمر فوت ہو گئے نے، باہر آ جا. کہنے لگی عمر تے ٹر گیا پر عمر دا رب اجے زندہ ہے، میں باہر نہیں آنا. میں نے عمر منع کر کے نے باہر نہیں آنا. نبی کریم علیہ الصلوۃ والسلام اما عائشہ صدیقہ دے حجرے چ وصال کیتا تے حجرے دے اندر ہی دفن ہوئے. اے جڑا گنبد خضرا ہے نا، یہ اما عائشہ صدیقہ دا حجرا ہے. 70,000 فرشتہ صبح شام جتھے درود و سلام پڑھنا ہوندا ہے وہ حجرا ہے اما عائشہ صدیقہ دا. حضور اپنے حجرے چ دفن ہوئے، اپنے گھر چ دفن ہوئے. حضرت اما عائشہ صدیقہ چونکہ حضور دی بیوی سن، ام المومنین سن، اوتھے ہی رہندی سن. حضرت ابو بکر صدیق جدو وصال ہویا تو حضور دے پہلو چ دفن ہوئے. ابو بکر اما عائشہ صدیقہ دے ابو سن، باپ سن. اما عائشہ صدیقہ اوتھے ہی رہی. پر جس دن حضرت عمر فاروق شہید ہوئے تو انہوں نے حضور حضرت ابو بکر دے پہلو چ دفن کیتا گیا نا. اس دن تو بعد اما عائشہ صدیقہ اپنے حجرے چ بھی پردہ کر کے آندیاں سن. کسے آکھیا حجرہ تہاڈا ہے؟ فرمایا پہلے باپ سی، وہ میرا باپ سی محرم سی، خامد سی محرم سی. عمر فاروق غیر محرم ہے، میں اودے کول پردہ کرنی ہاں. اما عائشہ صدیقہ تے قبراں والے کول بھی پردہ کر دیا سن. جیڑی ماں دی تو بیٹیوں ماں تے قبراں والے کول بھی پردہ کر رہی، تو زندیاں کول پردہ نہیں کر رہی. میری ملت دے نوجوانوں، آسی اسلام دا حسن، آسی جڑا اسلام نے حسن پیش فرمایا. گرامی قدر حضرات اپنے گھراں چ پردے دا اہتمام کرو تے رج رج کے کرو. کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دور مقدس دے اندر، بلکہ میں تے کتابہ چاہتا ہے حضرت میاں شیر محمد شرک پوری نے قریبی لاہور تو نکلی ہے نا جڑا والے روڈ تے شرک پور شریف آندا ہے. ایک بڑے بڑے بزرگ سن حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ. وہ اپنے چہرے تے نا پردہ رکھ دے سن، اس طرح کر کے کونڈ کڈ کے رکھنا. ایک دن آپ دی ماں نے آکھیا پتر تو کونڈ کیوں کڈ کے رکھنا ہے؟ آکھیا عورتاں نو حکم ہے پردہ کرو، او نہیں کردیاں تے میں کر لینا. میں عورتوں کو بھی پردہ کر رہا. آسی او حسن جڑا اسلام نے عطا فرمایا. میرے نبی نے ارشاد فرمایا قیامت دے قرب چ کچھ عورتاں ایسیاں ہون گیاں. فرمایا او کپڑا کرن دے باوجود، پردہ کرن دے باوجود ننگیاں ہون گیاں. میرے نبی نے فرمایا قیامت نو جنت دی خوشبو بھی نہ سونگ سکن گیاں. عورتاں کپڑے پہنے او دے وجود دے اعضاء محسوس ہون، پتہ لگے کیڑی عمر دی عورت ہے، پتہ لگے دے جسم اے موٹی ہے کہ پتلی ہے. اگر اے پتہ چلدا ہوئے او دے جسم دا لباس ایسا ہوئے، او دی حیت پتہ لگے وجود دی. میرے نبی نے ارشاد فرمایا کہ او عورت قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکن گیا. فرمایا جڑی عورت خوشبو لگا کے مردن اپنی طرف مائل کرنے دی کوشش کرے، میرے نبی نے فرمایا وہ لعنتی عورت ہے. میں نے سچی دس جدے تے کملی والا لعنت کر دے. اپنے گھر ایسا اہتمام کرو، ایسا اہتمام کرو کہ پردہ بھی رہ جائے، غیرت بھی رہ جائے. اسلام نے ایک پابندیاں نہیں لگائیاں، عورت دا ہی فائدہ موڑے دے وچ. اگر اے دیتے میں مزید گفتگو کرا کہ عورت دا کی فائدہ ہے، یہ علیحدہ ایک عنوان ہو جانا ہے. مگر کوشش کرو کہ اپنے پردہ گھراں دے اندر اے پردے دا اہتمام
غیرت دا اہتمام عورتاں واسطے کرو، تہاڈی ذمہ داری ہے، قیامت نوں تانوں بھی پوچھ ہونی ہے کہ ٹی وی تے لے کے دیتا، LCD لگوا کے دیتی، کیبل لگوا کے دیتی تے پردے دا اہتمام کیوں نہیں کیتا؟ وہ بھی تہاڈی ذمہ داری ہے تے یہ بھی تہاڈی ذمہ داری ہے۔ میں اللہ دی بارگاہ چ آخر تے دعا کروں، اللہ حاضری قبول فرمائے۔